السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے مولا سدا محفوظ رکھ ابلیس دے شر توں، جیہڑا مردود ظالم تے برائی دا حوالہ اے۔ شروع کریے ہمیشہ ای خدا دا پاک ناں لے کے، بڑا ای مہربان اے جو نہایت رحم والا اے۔ میرے جتھے جتھے وی پیار کرن آلیو، سنن آلیو، ویکھن آلیو، میرے ولوں سب نوں بڑا نگھا پیار بھریا سلام ہوئے تے اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے۔ تے کسے نا، ایہہ پچھلی جیہڑا کوئی شوکت بھردا اے نا، کجھ چیزاں تے کجھ اکھان، تے اوہدے وچ اک بندے نے نا ایہہ لکھیا وی ایس بزرگ نوں میں جاندا تے نہیں، پر ہے جے ہیرا۔ تے اسیں تھوڑے جیہے کوئی ٹیڑو جیہے وی آئے آں اوس راجے طرح، جیویں راجا بالن چگن ڈیا سی تے کسے نے آکھیا، "راجا صاحب، بالن چگدے او؟" تے اوہنے اگوں آکھیا، "میکی راجا آکھی چھوڑیا نے، ایہہ بالن چائی گن۔" اوسے طرح تھوڑے جیہے اسیں وی کوئی ٹیڑو تے آئے آں، جیویں شاعر نوں داد مل جائے۔ اوہ جس بندے نے آکھیا وی ایہہ ہیرا اے، تے اوہدے واسطے اک میں شعر آہنا وی ہیرے، ایہہ اوس بندے لئی، میں وی نہیں جاندا اوس بندے نوں، اوہنے مینوں آکھیا نا وی آہ بزرگ ہیرا اے، تے میں اوہدے واسطے اک شعر پڑھ کے تے فیر آہ نظم سناؤنا۔ شیشے ورگا نازک دل سی مصروف صاحب۔ واہ، واہ، واہ۔ مصروف صاحب، میں نا اس گل توں وی پہلاں مصروف صاحب نے، میں ایہناں دے نال پڑھاؤندا رہیا اسلامیہ کالج، تے ایہہ ایہنوں قدرتی طور تے مینوں ملن آئے نیں، اللہ ایہناں نوں خوش رکھے۔ شکریہ۔ تے ایہہ تھوڑا جیہا نالے اج کوئی داد دین گے، ساڈا نا جوش ودھے گا۔ کوئی مشاعرے دے وچ تے شاعر دا ودھدا، ایہہ سانوں شاعری نوں پسند کردے نیں، لکھدے نیں، بڑے وڈے لکھاری نیں۔ تے اج کل اسلامیہ کالج پڑھا رہے نیں، میں تے ریٹائر ہو گیا۔ تے ایہہ سمجھ لو وی ساڈے بچیاں ورگے وی ہے نیں۔ بالکل جی۔ تے بڑے پیار ایہناں نے کیتا، جیہڑے ایہناں دے نال 2 سال میں رہیا آخر تے۔ 13، 14، 15 تے 16 ای میں ریٹائر ہو گیا ساں۔ تے اللہ ایہناں دی تے میرا خیال اے جی کوئی 20، 25 سال اے۔ تے میں نا اوس بندے لئی شوکت، جیہنے مینوں ہیرا آکھیا۔ جی، جی۔ تسیں تے مینوں جاندے، توں شاگرد ایں۔ تے ایہہ میرے نال، ایہناں دے نال 3-4 سال میں پڑھایا۔ شیشے ورگا نازک دل سی، آ گیا ہتھ لوہاراں دے۔ واہ، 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 واہ۔ شیشے ورگا نازک دل سی، آ گیا ہتھ لوہاراں دے۔ ہیرا کھوتے دے گل پایا، ویکھو کم گھمیاراں دے۔ واہ۔ تے کدی کدائیں بچ جاندا اے بندہ ماریا دشمن دا۔ واہ، واہ۔ کدی کدائیں بچ جاندا اے بندہ ماریا دشمن دا۔ واہ۔ اوہ نہیں بچدا جیہنوں انور لگن رگڑے یاراں دے۔ واہ، واہ، واہ۔ اوہ ساڈا یار اک تے ہے ڈھیر سارا۔ واہ، واہ۔ ناں اے اوہدا مہر محمد وارث۔ جی۔ تے اوکھے اوکھے کم دس دیندا اے۔ کوئی نا کلام اوہنے سنیا اے جعفر انجم چٹیانہ صاحب دا۔ جی۔ اوہ بڑے نا جھنگ دے یا ٹوبے سائیڈ دے بڑے نا اعلیٰ پائے دے شاعر نیں۔ جی، جی۔ اوہناں دا لہجہ بڑا پسند اے، وارث دا وی لہجہ اوہو جیہا۔ تے اوہناں نے کوئی نظم پڑھی سی، جی۔ تے اوہ شوکت تیرے ول وی اوہناں گھلی سی۔ جی، میں سنی۔ تے مینوں وی آکھیا وی شاعری کرنی اے تے ایہو جیہی کر۔ جی۔ ہن اسیں تے ہن نہیں نا چٹیانہ صاحب بن سکدے، پر اسیں اوہ سجن دے، اوہ اک جیہڑا سرگودھے والا اے، اوہ آہندا شاکر شجاع آبادی بن۔ ایتھوں والے آہندے نیں کدی مہر ریاض بن۔ چلو، کدی اوہناں دے آکھے بن ای جاواں گے۔ ہن اوہ جعفر انجم دی جیہڑی نظم اے نا، جی۔ اوہناں نے آکھیا سی، اوہناں دے میں لہجے چ پڑھن دی کوشش کراں گا۔ سوہنے ویکھے دور پڑھائیاں دے، ایہہ میری نہیں جے شعر، ایہہ اوہدے نیں، اچھا، اچھا، جیہڑے مہر وارث نوں بڑے پسند نیں۔ اچھا۔ سوہنے ویکھے دور پڑھائیاں دے، ساڈا ٹاہلی ہیٹھ سکول آہی، اساں کڈھ کے بورا بستے چوں، کسے ارلی تھارے سٹنا چا۔ اک قاعدہ ہوندا ای پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا، ہک تختی نال سلیٹ آہی، ہک گاچی ہونی مٹی دی۔ میں اس ویلے دا بندہ ہاں، میں اس ویلے دا بندہ ہاں۔ تے وارث نوں ایہہ شعر بڑے پسند آئے تے شوکت نوں وی اوہناں آکھیا تے مینوں وی آکھیا، جے شاعری کرنی اے تے انج دی کر۔ تے میں فیر انج کیتا وی میں وی لکھیا۔ اوہناں چٹیانہ صاحب دے آکھیا نا، میں اس ویلے دا بندہ ہاں۔ تے میں اوہ آزاد شاعری کیتی، میں پابند کیتی اے، میں کسو سیدھا کامیاب ہویا۔ ایہہ ہے نیں بڑے وڈے نقاد۔ جی، جی۔ نقاد اوہ ہوندا جیہڑا اس علم نوں جاندا وی ہووے۔ دوجے نہیں، ایہہ نکتہ چینی کرن والے نہیں، جی، جی۔ ایہہ صحیح تول پورا کرن والے نیں۔ کجھ ایہہ وی میرے نال بہہ گئے نیں۔ تے مہر صاحب تے فیر ہے نا، اوہنوں تے، اوہ کسے ہور تے تنقید نہ کرن، میرے تے تے کرنی، کوئی میں اوہدا لگدا جو ہاں۔ اپنا جیہڑا نا، جی، جی۔ اونج مار کے سٹدا چھاں تے ای اے۔ مار کے نا اپنا مارے گا، سٹے گا چھاں تے۔ اوہنے مینوں لا تا اس کم تے۔ اللہ کرے مہر جی ذرا سنیا جے تے میں اوہ دور جیہڑے تہاڈے نیں نا ذہن چ رکھے نیں وی تہاڈا بچپنا سارا تہانوں یاد آ جائے گا۔ اوہناں آکھیا سی، میں اس ویلے دا بندہ ہاں تے میں نظم دا عنوان رکھیا، میں بندہ اس زمانے دا۔ میں بندہ اس زمانے دا، میں بندہ اس زمانے دا، میں بندہ اس زمانے دا، جداں 1 روپیہ ہوندا ہا، میرے سجنو، 16 آنے دا۔ میں بندہ اس زمانے دا، میں بندہ اس زمانے دا۔ تے ہا 1 ٹکا 2 پیسے دا، ہا 1 ٹکا 2 پیسے دا، 2 ٹکیاں دا 1 آنا ہا، آنے دا سیر بدانا ہا، اوہ سستا بڑا زمانہ ہا۔ دو آنی ہا 2 آنے دی، کیا بات ہے اس زمانے دی۔ 4 آنے ہک چوانی وچ، 4 آنے ہک چوانی وچ، ہا جذبہ جوش جوانی وچ۔ 8 آنے دی اٹھیانی ہا، ہر بندہ دل دا جانی ہا، نہ ڈر ہا مہنے طعنے دا۔ میں بندہ اس زمانے دا، میں بندہ اس زمانے دا۔ شوکت جی، میں تیرے چہرے تے مسکراہٹ ویہنا نا، تے مینوں جوش ودھدا ای۔ اگلا سنیں، اگلا بند۔ جداں دور ہا مٹی گارے دا، جداں دور ہا مٹی گارے دا، جداں دور ہا مٹی گارے دا، چھپر تے ڈھپری ڈھارے دا، نہ ڈر ہا کوڑے کارے دا، نہ خوف ہا جھوٹے لارے دا۔ شعر سنیا جے، ہر ماسی ماں دے ورگی ہا، جداں دھپ وی چھاں دے ورگی ہا۔ مہر جی ذرا سنیا جے، ہر ماسی ماں دے ورگی ہا، جداں دھپ وی چھاں دے ورگی ہا، نہ ناں وی ہاں دے ورگی ہا، نہ ناں وی ہاں دے ورگی ہا، ہر رسی لاں دے ورگی ہا۔ جداں ہا کجھ بھرم، جداں ہا کجھ بھرم یارانے دا، میں بندہ اس زمانے دا، میں بندہ اس زمانے دا۔ جداں کپڑے، مہر جی ذرا سنیا جے، تہانوں اوہ یاد آ جان گے جدوں تہاڈے وی کھال تے کپڑے دھپدے سن۔ جداں کپڑے کھار تے دھپدے ہن، مائیاں اودوں نا پیپے دے وچ کھار بوٹی لاؤندیاں سن، کپڑے دھوندیاں سن۔ جداں کپڑے کھار تے دھپدے ہن، دھپ لگدی ہا تاں سکدے ہن، مٹی وچ خوشبو ہوندی ہا، اوہ خوشبو دل نوں موہندی ہا۔ ہا ستھرا پانی نہراں دا، دل صاف ہوندا ہا مہراں دا۔ مہر جی، ہا ستھرا پانی نہراں دا، دل صاف ہوندا ہا مہراں دا۔ سودے ہن خالص ہٹیاں تے، سودے ہن خالص ہٹیاں تے، سودے ہن خالص ہٹیاں تے، بجھدے ہن دانے بھٹھیاں تے، بجھدے ہن دانے بھٹھیاں تے۔ ہا رونق بڑی تندوراں تے، جوبن ہا ماسی نوراں تے۔ ہا رونق بڑی تندوراں تے، جوبن ہا ماسی نوراں تے۔ ہا فضل بڑا رب قادر دا، جداں تھیہ وچ چاچے بہادر دا۔ ہا فضل بڑا رب قادر دا، جداں تھیہ وچ چاچے بہادر دا، ہٹ ہوندا ہا کریانے دا۔ میں بندہ اوہ زمانے دا، میں بندہ اوہ زمانے دا۔ جداں کھیڈ ہا 12 گوٹی دی، جداں کھیڈ ہا 12 گوٹی دی، بڑی قدر ہا سکی روٹی دی۔ تھاں تھاں تے اڈی کھڈے ہن، بڑے مخلص نکے وڈے ہن، بڑے مخلص نکے وڈے ہن۔ پینگھاں دے مست نظارے ہن، اوہ منظر بڑے پیارے ہن۔ جداں ویلا ددھ تے کنگ دا، مسعود صاحب، کنگ آہندے نیں لسی، لسی۔ جداں ویلا ددھ تے کنگ دا ہا، نہ کوئی نچھدا کھنگدا ہا۔ جداں کوئی وی کولوں لنگھدا ہا، اوہ خیر ہمیشہ منگدا ہا، نت اپنے اتے پرائے دی۔ جداں کوئی وی کولوں لنگھدا ہا، اوہ خیر ہمیشہ منگدا ہا، نت اپنے اتے پرائے دی۔ ہر اک دے جمے جائے دی۔ گھر کوئی مہمان جے آوے ہا، اوہنوں ویکھ کے ہاں ٹھر جاوے ہا۔ ہا آدر بڑا، ہا آدر بڑا پراہنے دا، ہا آدر بڑا پراہنے دا۔ میں بندہ اوس زمانے دا، میں بندہ اوس زمانے دا۔ مسعود صاحب، شعر سنیا جے۔ جی، جی۔ تے مہر جی، تسیں وی کن کھول کے ذرا شعر سن لو۔ جداں ڈور تے بندے اصلی ہن۔ واہ۔ جداں ڈور تے بندے اصلی ہن۔ واہ، واہ۔ جداں چور وی ہوندے نسلی ہن۔ واہ، واہ۔ جداں ستھی لوک سیانے ہن۔ نہ چوکی ہا، نہ تھانے ہن۔ واہ، واہ۔ گل ڈیرے تے مک جاندی ہا۔ واہ۔ بس اوتھے ہی رک جاندی ہا۔ واہ۔ نہ ونڈ ہا، نہ ونڈ توں بھائی لڑدے ہن۔ لڑدے ہن، واہ، نہ ونڈ توں بھائی لڑدے ہن۔ واہ، واہ۔ نہ ویکھ شریک نوں سڑدے ہن۔ بھائی والی ہا، بھائی چارہ ہا، بھائی والی ہا، بھائی چارہ ہا۔ ہر اک دا چون گزارا ہا، نہ گڈا ہا، نہ ریڑھا ہا، نہ دیندا کوئی گیڑا ہا۔ اوہ دور ہا پلنگ سرہانے دا، اوہ دور ہا پلنگ سرہانے دا، ڈاچی تے ٹور پلانے دا۔ واہ، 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 واہ۔ اوہ دور ہا پلنگ سرہانے دا، ڈاچی تے ٹور پلانے دا، گدڑی دی کنڈ تے واہنے دا۔ میں بندہ اوہ زمانے دا، میں بندہ اوہ زمانے دا، میں بندہ اوہ زمانے دا۔ جدوں شہروں دور چکیرا ہا، جدوں شہروں دور چکیرا ہا، جداں چار چفیرے نیرا ہا، ہر گھر دے وچ لویرا ہا، مہاراں دا چلدا ڈیرا ہا۔ ہر گھر دے وچ لویرا ہا، مہاراں دا چلدا ڈیرا ہا۔ جداں ہر اک مرنے پرنے تے، پھوڑی جا ستھر دھرنے تے، کوئی مندی ہا، کوئی رسدی ہا، کوئی مندی ہا، کوئی رسدی ہا، ہک پھنڈر پوری کسدی ہا۔ کوئی مندی ہا، کوئی رسدی ہا، ہک پھنڈر پوری کسدی ہا۔ جداں موچی کھلڑی لہندا ہا، جداں موچی کھلڑی لہندا ہا، اوہ کم قصائی دا دیندا ہا۔ واہ، واہ۔ ترکھان بنیندا بوٹیاں ہا۔ واہ، واہ۔ تیسے نال بوٹیاں بندیاں سن۔ جداں ترکھان بنیندا بوٹیاں ہا، گوبار پکیندا روٹیاں ہا۔ واہ، واہ۔ سب کمی کم ونڈ لیندے ہن، رل مل کے کٹھے بہندے ہن۔ جداں گل شادی دی ہلدی ہا، دن رات جلیبی چلدی ہا۔ واہ، واہ۔ جداں گل شادی دی ہلدی ہا، دن رات جلیبی چلدی ہا۔ شادی تے زور کڑاہی دا، کڑاہ بنا کے نا، کڑاہی بڑا، 5-5 کلو کڑاہی کھا جاندے ہن۔ شادی تے زور کڑاہی دا، ایہہ کم ہا پھتو نائی دا۔ جداں ڈھول تے گھمبر وگدی ہا، ہر اک شے چنگی لگدی ہا۔ ہوندی ہا رسم گڈولی دی، ہوسی ہا رسم گڈولی دی، مہندی کھارے تے ڈولی دی۔ نینگر دے سر تے سہرا ہا، پگڑی دا لڑ اچیرا ہا۔ جداں دور ہا سہرے گانے دا، میں بندہ اوس زمانے دا، میں بندہ اوس زمانے دا، میں بندہ اوس زمانے دا۔ جداں ہوندی مسجد کچی ہا، جداں ہوندی مسجد کچی ہا، پر نیت سب دی اچھی ہا۔ جداں ہوندی مسجد کچی ہا، پر نیت سب دی اچھی ہا۔ مسجد وچ ہک ملوانا ہا، مسجد وچ ہک ملوانا ہا، ہر گھر دا اوہ پراہنا ہا۔ اوہ آپ اذاناں دیندا ہا، پنج وقت جماعت کریندا ہا، بچیاں دا سبق پکاندا ہا، قرآن مجید پڑھاندا ہا۔ پڑھدا ہا ختم جمعراتاں دا، پڑھدا ہا ختم جمعراتاں دا، نال عیداں تے شبراتاں دا، کدی کلاں دا، کدی ساتے دا، کدی دوسے دا، کدی باتے دا۔ کدی کلاں دا، کدی ساتے دا، کدی دوسے دا، کدی باتے دا۔ میت نوں غسل دے چھڈدا ہا، ہر اک دا جنازہ پڑھدا ہا۔ ہر ویلے رونق رہندی ہا، کدی مرنا ہا، کدی شادی ہا۔ ہر ویلے رونق رہندی ہا، کدی مرنا ہا، کدی شادی ہا۔ غم خوشیاں ہاڑ تے پوہ وچ ہن، غم خوشیاں ہاڑ تے پوہ وچ ہن۔ ملاں دیاں پنجے گھیو وچ ہن۔ غم خوشیاں ہاڑ تے پوہ وچ ہن، ملاں دیاں پنجے گھیو وچ ہن۔ ہتھ سوکھا ہا ملوانے دا، میں بندہ اوہ زمانے دا، میں بندہ اوہ زمانے دا۔ جداں تھیں وچ اک سکول، جداں تھیں دے وچ سکول ہک ہا، اکو سکول ہوندا سی۔ جداں تھیں دے وچ سکول ہا ہک، جداں تھیں دے وچ سکول ہا ہک، اوتھے منشی با اصول ہا ہک۔ بالکل۔ جداں تھیں دے وچ سکول ہا ہک، اوتھے منشی با اصول ہا ہک۔ ہر ہک منشی پنج جماعتاں ہن، ہک منشی پنج جماعتاں ہن۔ اس دور دیاں کیا باتاں ہن۔ 9 وجنے ٹاٹ وچھا چھڈنے، 9 وجنے ٹاٹ وچھا چھڈنے، سب پاڑو اتے بہا چھڈنے۔ منشی نے کنگ منگوا لینی لسی، منشی نے کنگ منگوا لینی، کھنڈ اس دے وچ رلا لینی، مڑ چسکے لا لا پیندا ہا۔ واہ، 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 واہ۔ مڑ چسکے لا لا پیندا۔ واہ، واہ۔ منشی نے کنگ منگوا لینی، کھنڈ اس دے وچ رلا لینی۔ مڑ چسکے لا لا پیندا ہا، اوہ کنگ دے سر تے جیندا ہا۔ واہ، واہ۔ کنگ پی کے حقہ چھکدا ہا۔ واہ۔ انج ویلے نوں اوہ دھکدا ہا۔ واہ، واہ۔ جداں حقے دا گھٹ بھردا ہا، واہ، ٹنگ میز اتے اوہ دھردا ہا۔ واہ، بہت اعلیٰ۔ جداں حقے دا گھٹ بھردا ہا، ٹنگ میز اتے اوہ دھردا ہا۔ واہ۔ وت کرسی تے سیں جاندا ہا۔ جاندا ہا۔ وت کرسی تے سیں جاندا ہا، دینہہ انجے آ ٹپاندا ہا۔ واہ۔ منشی دے گھراڑے وجدے ہن، واہ، پاڑو سب اوتھوں بھجدے ہن۔ بھجدے ہن، واہ۔ کوئی چھیڑ کسے نوں ہسدا ہا، واہ، واہ۔ کوئی جوڑ کہانی دسدا ہا۔ واہ، بہت اعلیٰ۔ سب کھیڈاں وچ رجھ جاندے ہن، رل مل کے موج مناندے ہن۔ واہ، واہ، واہ۔ منشی جداں سیں کے اٹھدا ہا، منشی جداں سیں کے اٹھدا ہا، مڑ سب نوں پھد پھد کٹدا ہا۔ ہا سارے سبق پڑھا چھڈدا، سب قاعدے یاد کرا چھڈدا۔ اوہ سبق اسانوں بھلے نہیں، اوہ زخم اجن تائیں گھلے نہیں۔ اوہ سبق اسانوں بھلے نہیں، اوہ زخم اجن تائیں گھلے نہیں۔ نہ تختی قاعدہ بھلا اے، نہ تختی قاعدہ بھلا اے، نہ اس دا فائدہ بھلا اے، نہ یاد سلیٹ دی بھلی اے۔ ہنج یاد اوہدی وچ ڈلھی اے۔ واہ، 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 واہ۔ یاد اجن سلیٹی گاچی اے۔ واہ، واہ، واہ۔ یاد اجن سلیٹی گاچی اے۔ نہ کوئی وی یاد گواچی اے۔ اوہ یاد پرانا بستہ اے۔ واہ، واہ۔ یاد اجن سلیٹی گاچی اے۔ واہ، واہ، واہ۔ نہ کوئی وی یاد گواچی اے۔ اوہ یاد پرانا بستہ اے۔ ہر ویلے دل وچ وسدا اے۔ بہت اعلیٰ۔ اس دور دیاں سوغاتاں ہن، یاداں وچ اجن دواتاں ہن۔ اس دور دیاں سوغاتاں ہن، یاداں وچ اجن دواتاں ہن۔ ہک قلم ہاں انور کانے دا، واہ، واہ۔ میں بندہ اوس زمانے دا، میں بندہ اوس زمانے دا۔ بہت اعلیٰ۔ مہر صاحب لو، میں حسبِ توفیق کم کر دتا جے، اگوں تہانوں پتہ نہیں پسند آؤندا یا نہیں۔